ناظرین دلبر مولائی دا سلام تھی گیا السلام علیکم نظر حسین جھنڈیر جنا تخلص ارشاد ہا جن کو سرور کر بلائی اپنا استاد منیندا ہا اے خود علامہ غلام محمد محمودی توسوی دے شاگرد ہن صفدر حسین ڈوگر انہاں کو آکھے تو جرائے اپنا ان وچ لفظ ہن جوش ملیح آبادی والے اور مشکل گوئی ہائی عبدالعزیز خالد علی کار میر تک میر تے غالب علی کار ان دے افکار ہن اختر چنیٹوی والا درد ان دی شاعری دے وچ موجود پاتا ویندا ہا جنرل امام حسین علیہ السلام اپنا کربلا دے وچ صحرا دے وچ گئیں تے اے منظر کو نظر حسین ارشاد جھنڈیر این آکھے پارے مصحف ناطق دے جنا اترے وچ صحرا ہے بعد سموم دی تیزی تو تھے اکثر ورک جدا ہے سرنامے ہر آیت دے جنا راہل سنان تے آئے تفسیر کھلی بازاراں وچ جنا خطبے سائن سنائے انہیں دی شاعری زبردست ہے جھم قبر بطول دے گر آہن کل ہم منحوس ستارے چھٹی سنگت زہرا مشتری دی پھرے زحل اکبر چودھارے ای طور 53 منٹ تائیں رہی وقت حیرت تارے کیا چن چیتی نخلیاتیں ونج مارن چن چمکارے دلبر مولائی دا سلام تھی گیا میرا چینل سبسکرائب کرے سو خدا حافظ تارا نیاز مند دلبر مولائی اللہ حافظ تبصرہ کمنٹس ضرور کرے سو تاکہ مجھے پتہ لگے میرا چینل تو پسند ہے اگر کوئی مشورہ ہوئے وہ چینل وچ لکھ دے رہے سو خدا حافظ